شاعر دے وچ بہت بڑی عزت رکھن والا امان اللہ ارشد سے فرمیدن گنبد خضرا حضور آج میں گنبد خضرا ورندے دا بیٹھا سبز گنبد دو دے میری نظر ہے بل میں چاروں طرف لیتا ول گنبد خضرا ول لیتا بل اتھائی میرے دل دے وچ خیال آیا تے میں اتھائی بیت لکھیا ایک درد دے گیا دنیا دا جتا ہر سلطان قدا نظرے کیا نظرے ایک درد ظفر حسین ظفر فریدی کہندے عالم شاعر وہ کہندے معراج دی شب وچ اقصا دے پڑھ جوڑتے یوسف آ بیٹھے یوسف حضرت یوسف کتنا حسین ہے حضرت یوسف کتنا حسین ہے توجہ فرماؤ اعلی حضرت فرمیدن حسن یوسف پہ گھٹی مصر میں انگشت زنان سر کٹاتی ہے تیرے نام پہ مردان عرب حسن یوسف دمع عیسائیت بیزاداری آج خوبا ہمدار تو طلحہ داری لیکن توجہ فرماؤ ایو یوسف بیت المقدس دے اندر معراج دی شب وچ یکسا دے پڑھ جوڑتے یوسف آ بیٹھے اڑے کنگھی نگرے والے کو اکھ کجر دی دھاری لا بیٹھے او سمجھے آیا مصر میں حضور دا حسن دیکھو کتی ہے چہرے دی جے زیارت او جگ دا حسن و جمال بھول گے پرد شانہ تمام مرسل او اپنے رتبے کمال بھول گے اسیر ظلفیں دا جو دیا ہے او گھر بجن دا خیال بھول گے نبی دے دردوں جنہاں میں منگے او جگ تو کرن سوال بھول گے ہم پہلے دور چے لوگ آتے ہم پہلے دور چے لوگ آتے خدا دکھاو پیچھے
خدا کو دیکھن دی گال